تو اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں خطیب پاکستان، خطیب ذیشان، خطیب دلنشین جناب حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب، ان کے خطاب سے قبل زوردار نعرہ لگائیے، نعرہ تکبیر۔ جڑے پرہاں بزرگ بیٹھے نے نا ہاتھ چکرے نے، آواز نہیں آ رہی۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت جناب حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا الحمدللہ علی نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ولهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا وقال تعالى إن المتقين في ظلال وعيون کر غور تو ہاتھ دیاں انگڑیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ہے ایک گل نو یاد تو رکھا بد ہر ایک نے مرنا ضرور ہے
اس وقت آسمان دا سورج ساڑھے کولوں کئی ہزار کلومیٹر دور ہے. اس دے باوجود بھی سورج دی حرارت اور گرمی دا عالم ہے کہ اگلے دنوں دے اندر دوپہر دے وقت بندہ 5 منٹ واسطے سورج دے سامنے کھڑا نہیں ہو سکتا. تو ایک وقت ایسا آن والا ہے کہ جدوں آسمان دا یہ سورج 1 میل دے فاصلے تے ہوئے گا، زمین تپ کے تانبا نما ہو جائے گی، تمام مرد اور خواتین سر تو ننگے، پیران تو ننگے، بدن تو ننگے ہوں گے. میدان محشر دے اندر حضرت امام ابن سیرین فرماندے نے کہ بامشکل بندے نو 2 قدم رکھن دی جگہ ملے گی. پھر جتھے قدم رکھ دیتے اتھوں پیر ہلان دی بھی اللہ نے اجازت نہیں دینی. ڈر اتنا ہوئے گا، خوف و ہراس اتنا ہوئے گا کہ یوم یجعل الولدان شیبا، قیامت دے اس دن دی حیعت اور حیبت نو ویکھ کے بچے بھی بوڑھے ہو جان گے. ہن تسی اندازہ کرو کہ آسمان دا سورج 1 میل دے فاصلے تے ہوئے، زمین تانبا نما ہوئے، مرد و زن بدن سر پیران تو ننگے ہون، میدان محشر ہوئے، بامشکل 2 قدم دی جگہ ملے، قدم ہلائے نہ جان، ڈر اتنا ہوئے کہ بچے بھی بوڑھے ہوندے ہون. اندازہ لگاؤ کہ ایسے عالم دے اندر اس مقام تے کھڑا ہونا کتنا مشکل ہوئے گا. تے کھڑا کنی دیر ہونا ہے؟ 1 دن، 2 دن، 1 مہینہ، 2 مہینے، 1 سال، 2 سال نہیں. کی مسئلہ ہے بچہ؟ کی بیٹا؟ کوئی بچہ شور کرے انہوں اٹھا دیو، مارنا نہیں کسی بچے نو. جڑا بچہ شور کرے جلسے دی انتظامیہ دے ساتھی اس بچے نو اٹھا دین، کرے جا کے سو جائے، مارنا کسی بچے نو نہیں. کنی دیر کھڑے ہونا ہے؟ 50,000 سال تک کھڑے ہونا ہے. ایسے عالم دے اندر انسان دا دل کرے گا کہ میں نو کوئی سایہ مل جائے جس سائے دے نیچے میں کھڑا ہوں. تے قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا سوائے اللہ رب العزت دے سائے دے. صرف اللہ پاک دا سایہ ہوئے گا. اس سائے دے تھلے کیڑے لوگ کھڑے ہوں گے، اس بارے ائمہ کرام اور علماء کرام دی مختلف آراء نے. حضرت مولانا جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماندے نے کہ 70 یا 72 قسم دے بندے نے جڑے اللہ پاک دے عرش دے سائے دے تھلے کھلون. حافظ ابن حجر العسقلانی رحمت اللہ علیہ فتح الباری اندر فرماندے نے کہ 28 قسم دے بندے نے جڑے اللہ پاک دے عرش دے سائے دے نیچے کھلون. امیر المومنین فی الحدیث حضرت امام بخاری رحمت اللہ علیہ اپنی صحیح البخاری دے اندر فرماندے نے کہ 8 قسم دے بندے نے جڑے اللہ پاک دے عرش دے سائے دے تھلے کھلون. اور حضرت الامام نے بطور دلیل نبی پاک علیہ السلام دی ایک حدیث دا ذکر کیتا ہے، جس حدیث اندر نبی پاک نے ایک کوئی موقع تے انہاں 7 بندیاں دا ذکر کیتا.
حضرت امام بخاری رحمت اللہ علیہ اس حدیث نو صحیح البخاری دے اندر 4 جگہ تے لے کے آئے. کتاب الزکاة اندر، کتاب الحدود اندر، اور کتاب الاذان اندر، اور کتاب الرقاق اندر اس حدیث دا ذکر کیتا ہے. حدیث کیا ہے؟ ذرا حدیث سن لو. میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ بیان کر دینے عن نبی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال عن النبی صلی اللہ علیہ وسلم سبعۃ یظلہم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ امام عادل ورجل شاب نشا فی عبادت اللہ ورجل قلبه معلق بالمسجد ورجلان تحابا فی اللہ ورجل طلبت امرأة ذات منصب وجمال فقال انی اخاف اللہ ورجل تصدق بصدقة فأخفاها ورجل ذکر اللہ خالیا ففاضت عینا او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے. کون ابو ہریرہ؟ سیدنا حضرت ابو ہریرہ میرے پیغمبر دیو جلیل القدر صحابی نے جنہ اللہ دے پیغمبر تو سب تو زیادہ حدیث روایت کیتیاں. محتاط اندازے دے مطابق 2210 حدیث سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو مروی نے. لوگاں حضرت ابو ہریرہ تے شک کرنا شروع کر دیتا. ابو ہریرہ کی تے کوڑوں تے نہیں حدیثاں بیان کردہ، اپنے کوڑوں تے نہیں بنا کے بیان کردہ. ایک بندے نے حضرت ابو ہریرہ دا امتحان لینا چاہیا. کھانا پکایا، کھانے تے بلایا، کھانا کھلایا، اور کھانے تو بعد کہندا ہے ابو ہریرہ جی مینوں اللہ دے نبی دیاں 100 حدیثاں سناؤ نا. سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے 100 حدیثاں زبانی پڑھنیاں شروع کر دیتیاں. انہیں پردے دے اندر بندے بٹھائے ہوئے سن. انہاں جلدی جلدی حضرت ابو ہریرہ دی زبان چو نکلن والیاں حدیثاں نوٹ کر لیاں، لکھ لیاں. اس گال میں 1 سال گزر گیا. سال گزر جان تو بعد انہیں دوبارہ کھانا پکایا، دوبارہ دعوت بلایا، دوبارہ کھانا کھلایا. اور کہندہ ابو ہریرہ جی تسی یاد کرو پچھلے سال میں نے 100 حدیثاں سنائیاں. فرمایا میں نے چنگی طرح یاد ہے. اوہی حدیثاں دوبارہ میں نے سناؤ نا. پردے دے اندر بندے بیٹھے نے. لوگ کے ابو ہریرہ غلطی کیتے کر دے.
ابو ہریرہ اپنے کوڑوں گل بیان کری کردہ ہے ابو ہریرہ اپنے کوڑوں کری حدیث بناندہ ہے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے پچھلے سال والیاں 100 حدیثاں اگلے سال اسے ترتیب نال اسے اسناد نال اسے متون نال دوبارہ بیان کر کے سنائیاں نہ زبر دی غلطی آئیے نہ زیر دی غلطی آئیے 100 حدیثاں دوبارہ سنائی اے سان نبی پاک دے پکے محب اسی کڑیاں دے نمبر یاد کرنے ہیں اسی جانو نو ملن دی تاریخ یاد کرنے ہیں اسی جانو نو ملے کتے ساں جگہ یاد کرنے ہیں جدو جانو نہ ملے ساں دو کپڑے انہیں کمیں دے پائے سن اسی یہ یاد کرنے ہیں ان جو سی نبی پاک دے دیوانے ہیں ان جو سی اللہ دے پیغمبر دے پروانے ہیں جھوٹے دیوانے جھوٹے پروانے دودھ پینے مجنو فصلی بٹیرے موڑ دے یار پھوکی فیرنگ کرنالے اسی نہیں سچے یار او سن جنہ اپنے سینے دے اندر کملی والدیاں کئی حدیثاں زبانی یاد کیتیاں آئیاں سن اللہ اکبر اللہ وفادار صحابہ شب زندہ دار صحابہ دیانتدار صحابہ امانتدار صحابہ میرے پیغمبر تو اپنا تن مال تے جان قربان کرن والے صحابہ اللہ تائیں تے اللہ والا کہندا ہے انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے حبشی نو ویکھ لو حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کلیاں تے لیٹ کے بھی نہیں جے خوڑی بولیا کلیاں تے لیٹ کے بھی نہیں جے خوڑی بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے اللہ اکبر اللہ توجہ کیتھے رکھی جاؤ یار اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ نبی پاک علیہ السلام نے فرمایا سبعتن 7 طرح دے بندے اللہ پاک دے عرش دے سائے دے نیچے ہونگے کدوں ہونگے یوم لا ذلہ الا ذلہ جدو کوئی بھی کائنات اندر اللہ پاک دی عرش تو علاوہ سایہ نہیں ہوئے گا کیڑے کیڑے 7 بندے سب تو پہلا بندہ امام عادل عدل کرن والا حکمران انصاف کرن والا حکمران شام کوٹیا اگر کتاب اللہ تے غور کیتا جائے اللہ پاک نے لفظ عدل دا استعمال قرآن پاک اندر 24 مقام تے کیتا ہے 12 گھنٹے دن دے تے 12 گھنٹے رات دے 12 تے 12 کنے بن گئے 24 بن گئے اللہ پاک دسنا چاہدے نے انصاف 24 گھنٹے ہونا چاہیے عدل 24 گھنٹے ہونا چاہیے اے نہیں عدالتہ کھلن 8 گھنٹے تے ظالم چھٹے پھرن 24 گھنٹے تے عدالتہ 8 گھنٹے کھلن او بھی 8 گھنٹیاں جدو دل کرے جج دا آ جائے تے جدو دل کرے جج دا ٹر جائے نا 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 سیدنا حضرت فاروق اعظم سبق رضی اللہ تعالی ایک کتاب ہے جس کا نام ہے سیرت فاروق اعظم رضی اللہ تعالی
میں نے یہ واقعہ اس کتاب میں پڑھا ہے. سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کو ایک بندہ آیا, آگے کہتا عمر جی کوئی سانو بھی انصاف ملے گا کہ نہیں ملے گا؟ فرمایا کیوں نہیں, بالکل ملے گا. گل سنا. وہ کہتا جی میں مدینے تو کافی دور ایک بستی ہے, بڑا دور کر کے بستی ہے, اس بستی دا جڑا بڑا چودھری بندہ ہے نا وہ بڑا ظالم ہے اور میری بیوی نو پریشان کردہ ہے, میری بیوی نال زبردستی کردہ ہے. میں ماڑا ہاں اور او دا کمی ہاں اور میں نو پریشان کردہ ہے, ماردہ ہے, کٹدہ ہے اور میری بیوی نال زبردستی کردہ ہے, ڈیلی میری بیوی نو پریشان کردہ ہے. فرمایا آج بھی شام نو آئے گا کہ نہیں؟ وہ کہندا جی ہوندا ہی اوتھے ہر روز شام نو میری بیوی نو پریشان کردا ہے. فرمایا 3 کام اپنی بیوی نو کہنا کرنے نے. سب تو پہلا کام گھر دے اندر لائٹ نہیں جلانی, اندھیرا رکھنا ہے. تے جدوں میں عمر دی آواز تیری بیوی دے کان چ پے جائے نا ادو کمرے دے کسے کونے دے وچ الگ ہو کے بہ جانا ہے تاکہ تلوار تیری بیوی نو نہ لگ جائے. اور دوسرے نمبر تے اپنی بیوی نو کہنا ہے کہ وضو والا پانی تیار رکھے. اور تیسرے نمبر تے اپنی بیوی نو کہنا ہے کھانا پکا کے رکھے, کھانا بالکل تیار رکھے. اے 3 کام کرنے نے. انہیں آکھا جی 3 ہو جان گے. سیدنا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ شام پہ گئی, اندھیرا چھا گیا, چلے گا اس بستی دی اندر. او دے گھر پہنچے, فرمایا 10 کتھے ہو؟ بندہ جی ہونے گھرے چلا گیا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ اندر گئے, دروازے تو اندر چلے گئے اور جا کے جناب آواز دیتی. اندھیرا کمرے دے اندر آواز دیتی. فلیم دے مطابق بی بی الگ بیٹھ گئی کونے دے اندر. آواز دا تجسس کر کے بندہ جناب عمر ول بڑھیا. حضرت عمر آواز دا تجسس کر کے تلوار چلان لگ پے. 1-2 بار تلوار دے کیتے, وہ زخمی ہویا, زمین تے گریا. آپ نے مار کے تلوار دا سر تن تو جدا کر دیتا. فرمایا جلدی جلدی چراغ جلاؤ. چراغ جلایا گیا. آپ نے دا سر دیکھیا, چہرہ دیکھیا اور چہرہ دیکھ کے فرماتے نے جلدی جلدی وضو دا پانی لے کے آؤ. وضو دا پانی لے آندا گیا. چھیتی چھیتی آپ نے وضو کر کے 2 رکعت نماز پڑھی. نماز پڑھن تو بعد اٹھی بیٹھ گئے. فرماتے نے کھانا لے کے آؤ. کھانا لے آندا گیا. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے رج کے کھانا کھادا, سیر ہو کے کھانا کھادا. وہ کہندا جی 3 سوالاں دے جواب چاہنا. پہلا سوال تسی کمرے چ لائٹ کیوں بند کروائی, اندھیرا کیوں کروایا؟ فرماندے نے تاں اندھیرا کروایا مینوں ڈر لگن لگ پیا سی شاید میرے عمر دے خاندان دا ایک بندہ نہ ہووے جے اندر انی جرت آ گئی ہووے کہ انہیں دل وچ سوچیا ہووے میرے خاندان دا بندہ 22 لاکھ مربع میل دا حکمران ہے وہ دیتے تو کیسرو کسرا کم دینے تے مینوں کوئی نہیں پوچھن والا. تاں دیوا بند کروایا تاکہ تلوار مار کے سر لا دیواں سکا پتر بھی ہوئے تو دے چہرے تے نظر دو پوے جدو مردی تلوار نے انصاف کر لیا ہوئے. وہ کہندا جی دوسری گل تسی وضو کر کے نماز کیوں پڑھی؟ فرمایا شکرانے دے 2 نفل ادا کیتے نے. اللہ دا شکر ہے کہ میرے خاندان دا کو بندہ نہیں نکلیا. اور تیسرے نمبر تھے تسی کھانا رج کے کھادا تے کیوں کھادا؟ فرمایا گل سن مینوں اللہ دی قسم ہے جدو تو مینوں دسیا نا کہ میرے تے ظلم ہوندا پیا ہے زیادتی ہوندی پئی ہے غیر انصافی ہوندی پئی ہے میں عمر نے اپنی اللہ نال وعدہ کر لیا ہے جدو تک تینوں انصاف نہیں مل جانا ادو تک عمر نے کوئی لقمہ بھی اپنے پیٹ اندر نہیں ڈالنا. میں اللہ نال وعدہ کیتا سی جدو دا تو مینوں دسیا ہے ادو تو لاکھ عمر نے ہن تک ایک لقمہ بھی نہیں کھادا
عمر دی غیرت گوارا نہیں کر دی کہ عمر دی ریت دا ایک بندہ پریشان ہوئے اور دیتے ظلم ہندہ ہوئے عمر کھانا کھائے تے کمیں کھائے عمر نو نوالا اتردہ نہیں عمر دے پیٹ اندر لکمہ جاندہ نہیں کمیں جائے لکمہ عمر دی ریاست رہن والے بندے تے ظلم ہندہ پہ آئے یہ تھے ہمارے حکمران یہ تھے عادل حکمران اللہ کو دعا کرو اللہ سانو کوئی عادل حکمران دے دے اللہ کو اکبر اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ دوسرا بندہ فرمایا وَرَجُلٌ شَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ ایک ترجمہ جھٹکا کرانگا ایک ترجمہ لغوی کرانگا پہلے جھٹکا ترجمہ کر لماؤ فرمایا وَرَجُلٌ شَابٌ نَشَا او نوجوان جنو جوانی وچ نشا لگائے کی لگائے بولو نشا لگائے کہا دا بیڑی دا سگریٹ دا ہوکے دا پانگ دا شراب دا چرس دا نہیں وَرَجُلٌ شَابٌ نَشَا فِي عِبَادَتِ اللَّهِ او نوجوان جنو جوانی دے وقت فجر دا نشا لگ گئے ظہر دا نشا لگ گئے مغرب دا نشا لگ گئے عشاء دا نشا لگ گئے تہجد دا نشا لگ گئے اور جناب اللہ دے سامنے جھکن دا اللہ دے سامنے رون دا نشا لگ گئے فرمایا جڑا بندہ جوانی دے وقت اللہ دے سامنے جھک جائے گا اللہ قیامت والے دن اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرمائے گا اللہ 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 آگے جھکن والے پریشان ہونگے اللہ آگے جھکن والے پریشان ہونگے اللہ آگے جھکن والے پریشان ہونگے عرش دیوں سائے تلے غشر نو کھلونگے وضو والا بدن ہو سی نور نال رنگے آئے وضو والا بدن ہو سی نور نال رنگے آئے شیطانی آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگے آئے پنج ویلے رب دی نماز پاڑ بندے آئے تو پنج ویلے رب دی نماز پاڑ بندے آئے صحیح وقتی اتے جو نمازانی ادام دے صحیح وقتی اتے جو صحیح وقتی اتے جو نمازانی ادام دے اللہ تے رسول کو لو مرتبے او پام دے تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگے آئے تو بھی پاڑ رنگ جا محمدی چرنگے آئے شیطانی آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگے آئے پنج ویلے رب دی نماز پاڑ بندے آئے تو پنج ویلے رب دی نماز پاڑ بندے آئے نمازیاں نے پانی جا کے خوز تجھے پیمنا نمازیاں نے کہو انشاءاللہ نمازیاں نے پانی جا کے حوض تجھے پیمنا جنت دیاں باغاں وچ موج نال جیونا ہوت دیتے ربانی ساتھ مومناں دا منگیا ہوت دیتے ربانی ساتھ مومناں دا منگیا شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پنج ویلے رب دی نماز پاڑ بندے آ تو پنج ویلے رب دی نماز پاڑ بندے آ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری گر تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم
والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ولهم فیہا ازواج مطہرہ وندخلهم ظلا ظلیلا. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، حضرت مصطفیٰ، جناب قاری محمد بن یامین آبس ہے. اللہ اکبر. اللہ توجہ کرنا درا خضرات تیزی وقار دو بندے تیسرا بندہ نبی پاک علیہ السلام فرما دینے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بالمسجد. او بندہ جس بندے دا دل مسجد ہے، جس بندے دا دل اللہ پاک دے گھر نال لگا ہویا ہے نا، اللہ دے گھر نال پیار کردا دل مسجد نال لایا ہے، کڑی نال نہیں لایا، دل مسجد دے نال لایا ہے. کتے گلاں چٹیاں واڑے منڈیاں دے نال دل نہیں لاندا پھردا، دل اللہ دے گھر نال لگایا ہے. گرل فرینڈاں دے نال دل نہیں لگاندا، اللہ دے گھر نال دل لگایا ہے. گدیاں ویب سائٹاں تے دل نہیں لگاندا، اللہ دے گھر نال پیار کردا ہے، اللہ دے گھر نال محبت کردا ہے. شام کوٹیاں اگر میرے مجمع دے اندر کوئی لاکھ پتی بندہ بیٹھا ہے، اللہ تینوں لکھاں تو اور بہتیاں دولتاں دے دے وے. یا میرا پیغام پہنچ جائے کسی کروڑ پتی بندے تک، میں پیغام دینا چاہنا، میرے پیغام تے غور کرنا ہے نا. اسی پیسے کمانے ہاں، کما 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 کے لاکھ پتی کروڑ پتی بن جانے ہاں، پھر اسی دی تھلے گھمن والی کرسی دے اتے بیٹھ کے کہنے ہاں بڑا پیسہ کما لیا ہے، ہن میں مر بھی جاواں تیرا اڑا کوئی نہیں، میرے مرم تو بعد میری اولاد عیش کرے گی. تے ساڈے مرم تو بعد ساڈی اولاد عیش نہیں کر دی، ساڈی اولاد عیاشی کر دی گے، ساڈی اولاداں عیاشی کر دیاں نے. پیسے کمائے ہوندے نے، ساڈے کمائے پیسیاں دے وچوں ساڈے مرم تو بعد اولاداں بیٹھکاں دے وچ کڑیاں مگوا کے تے راتاں کڑیاں نال گزار دیاں نے. ساڈیاں اولاداں مجریاں تے پیسے سٹ دیاں نے، ساڈیاں اولاداں میں خانیاں تے شراباں تے پیسے برباد کر دیاں نے. کیونکہ کمائے اسی ہوندے نے نا، قبر چ لتر سانو پیندے نے، قبر چ چھتر سانو پیندے نے. جی اللہ تعالیٰ نے تینوں لاکھ پتی بنایا ہے یا تینوں کروڑ پتی بنایا ہے تے ویر جی اولاداں تے نیکیاں نہ سٹ کے جاؤ، اے نہ کہہ کے جاؤ میری اولاداں نیکی کرنگیاں تے مینوں ثواب ملے گا. حالات بڑے بدل گئے نے، اولاداں بڑیاں بدل گئیاں نے، ہن اولاداں وچ نیکی دی توقع گھٹ رہ گئی ہے نا. اس واسطے اپنی زندگی وچ کوئی انج دی نیکی کر جا جڑی نیکی تو مر جائیں پر نیکی نہ مرے، تو مک جائیں پر نیکی نہ مکے، تو ختم ہو جائیں پر نیکی نہ ختم ہوئے. تو کہے گا مولانا وہ کیڑی نیکی ہے؟ اللہ دی زمین تے جڑی نیکی کدی نہیں مردی. انہاں نیکیاں چو سب تو وڈی نیکی ہے مسجد. مسجد بنا جا، مسجد والی نیکی مکیاں نہیں کر دی. تے جے تیرے کول پوری مسجد دے پیسے نہیں تے کلیاں ٹوٹیاں مسجد دیاں بنا جا. جے تیرے کول کلیاں وضو خانے دے پیسے کوئی نہیں تے جنی مسلے دی جگہ ہے نا اینی جگہ مسجد دی خرید کے دے جا. کیونکہ جنی جگہ تے بندہ نماز پڑھدا ہے نا قبر وچ بھی بندے نو اینی جگہ مل دی ہے نا. میرا یقین کر لے، ایمان رکھ کے اینی جگہ لے کے دے مسجد دے اندر. جنی دیر تک اس جگہ تے نمازی نماز پڑھ دے رہن گے انی دیر تک تیری قبر وچ سی چلدا رہے گا. لیکن آپ کر جاؤ لاداں تے نہ سٹ کے جاؤ. اے گجراں والے تو اگے جائیے نا، ایک چھوٹا جا قصبہ آندا ہے جدا نام قلعہ دیدار سنگھ. قلعہ دیدار سنگھ، قلعہ دیدار سنگھ دے اندر کچھ دن پہلے میں تقریر واسطے گیا. قلعہ دیدار سنگھ دے اندر ایک بندہ جس
مسجد دے اندر میں تقریر کرن گیا نا اس مسجد دے قاری صاحب نے گل سنائی کہندے نے جی مسجد دی جگہ اسی خرید لئی تے خریدن تو بعد اسی مسجد بنانا چاہندے ساں کوئی بندہ لب دے ساں لے سربت بندہ مالدار مل جائے جڑا سانو مسجد بنا دے وے بندہ پتہ کروایا ایک بندہ گجراں والے تو گیرا والی دے علاقے دا بندہ بڑا مالدار بندہ مسجد بنانا چاہندا ہے اسو دا پتہ لے کو دے کول چلے گئے انہوں جا کے ساری گل سنائی وہ کہنے لگا جی میں بالکل بڑا لینڈ بندہ امیر بندہ ایندا میں مسجد بنا مانگا ضرور بنا مانگا تے تواڈے والی بنا مانگا میں دل دی پیبند کاری کروان واسطے انڈیا جاندا پیا اگلے ہفتے تے اس ہفتے دے وچ وچ مسجد شروع کرواواں گا تے پھر میں انڈیا جاواں گا تسی چلے جاؤ میں آ جاواں گا یا بندہ کلا دیواں گا قاری صاحب کہندے نے سی آ گئے تے جناب سیوں دا انتظار کر دے رہے ہفتہ گزر گیا تے بندہ کوئی نہ آیا ہفتے تو ایک دن اگے گزریا تے کہندے نے میں فون کر لیا وڈا بندہ ہے بزنس مین بندہ شاید یاد نہ رہا ہوئے تے فرماتے نے میں کال کیتی تے جدو کال کیتی نہ تو دے بیٹے نے کال چکی سلام دعا ہوئی حال چال پوچھیا میں کہا جی اپنے ابو جی نال گل کروا دیو نا اسی ہفتہ پہلے حاضر ہوئے سا ساری گل سنائی جو دا بیٹا کہندا ہے ابو جی تے کل دے فوت ہو گئے نے ابو جی تے دنیا تو چلے گئے نے رخصت ہو گئے نے دنیا تو ہر قاری صاحب کہندے نے اگے مینوں گل کرنا مناسب نہ لگا فوتگی دا مسئلہ ایک دو بندے لے کے میں چلا گیا اوتھے افسوس کرن واسطے افسوس کیتا افسوس کر کے تے پھر او دے بیٹے نوں گل یاد کروائی ساری گل نوں یاد کروائی تو کہندا جی جی مینوں یاد ہے میرے ابا جی نے تواڈے وعدہ کیتا ہے تے میں اپنے ابا جی دا وعدہ پورا کراں گا تسی چلے جاؤ میں کالی بندہ کلا دینا یا آپ آ جانا ارمان دن سیاں آ گئے اگلے دن بندہ کوئی نہ آیا میں فون کیتا تو نے شاہی مائن کر دیتا دوبارہ کال کیتی تو نے نمبر ہی کاٹ دیتا پھر انہیں فون سننا ہی چھڑ دیتا البتہ مسجد بن گئی ہے کمپلیٹ ہو گئی ہے ویر جی رب دے کار نہیں رکیا کر دے مسجدہ بن جا کر دیاں نے یہ صرف مالکانو جنہاں دا پیسہ پسند ہوئے مالک انہاں دا پیسہ اپنے گھراں تے لاندے نے دوجیاں دا پیسہ مالک اپنے گھراں تے کوئی نہیں لاندے مسجد بن گئی ہے نہ تامن آیا نہ بندہ آیا نہ فون آیا نہ بیٹا آیا اور میں تیرے کڑو پوچھنا ماں اگر وہ آپ زندہ ہوندا تے دس نہ مسجد بناندا کہ نہ بناندا وہ مسجد ضرور بناندا لیکن آپ نو موقع نہیں ملیا تے اولاد تے سٹ کے ٹر گیا ہے اولاداں کدوں انج کر دیاں نے ویر جی مال اپنا اللہ دے رستے چ لگا کے چلا جا رب دے گھر تے خرچ کر کے چلا جا آخون رب دے در تے سر نوں جھکا تے پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در تے اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوصن اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوصن تے جیباں کفن نال لگیاں نہ خوصن اے بنگلے زمیناں تے گڈیاں نہ خوصن تے جیباں کفن نال لگیاں نہ ہوسن تیرے بینک بیلنس نہ کرسن وفا پیچھے کم نہیں ہونی تیری التجا آخون رب دے در تے اللہ اکبر اللہ میں قربان جاما فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسْجِدِ او بندہ او بندہ او بندہ جدہ دل اللہ دے گھر نہ لگائے اللہ دیاں مسجدہ نہ لگائے ادھر میرے ال بیکھنا درا
اے جڑی مسجد نبوی ہے نا، مسجد نبوی کی جگہ سب سے پہلے کس نے خریدی تھی؟ سب سے پہلے مسجد نبوی کی جگہ خریدنے والے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تھے۔ صحیح البخاری میں لکھا ہے یہ یتیم بچوں کی جگہ تھی، یتیم بچوں سے یہ جگہ خریدی گئی، پیسے جناب صدیق نے ادا کیے تھے۔ اللہ کو اکبر، ہن اگلی گل سن دراؤ، میرا امام تادا ہو جائے۔ اللہ تینوں مکے لے جائے، اللہ تینوں مدینے لے جائے، جانا کہ نہیں جانا؟ اللہ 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 مکے بھی لے جائے، مدینے لے جائے۔ اللہ مکے مدینے تو صدقے میں جاواں، مکے مدینے تو صدقے میں جاواں، دن رات رب تو میں منگا دعاواں، مکے مدینے تو صدقے میں جاواں، دن رات رب تو میں منگا دعاواں، مکے دی یاداں، مکے دی یاداں سکون دلاں دا، مکے دی یاداں سکون دلاں دا، تے خاک مدینہ میں سرما بناواں، مکے مدینے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، خضرات تیزی وقار غور کرنا دراؤ۔ اللہ تینوں مکے لے جائے، اللہ تینوں مدینے لے جائے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ اللہ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، مدینے کے در و، اصل میری مجبوری ہے، میں ٹلے مجمع بول نہیں سکتا، تا میں چپ کر کے ہوڑی ہوڑی لگا، تسی ٹائم ہی بڑا عجیب دیتا ہے، تے پھر اس بات تے میں کہنا تانوں تانگ نہ کراں، جڑیا رہا میں جی آرام نہ پئی۔ اللہ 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 مدینے کے شان مکہ مدینہ، شان مکہ مدینہ، عظمت صحابہ، عظمت صحابہ، شان صحابہ، اللہ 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 مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، گلوں کے تو ہیں کیا کہنے، وہاں کے خار اچھے ہیں۔ جدو کندہ دسن مدینے دیا، و جدو کندہ دسن مدینے دیا، تیمہ ٹھر دیا ساریاں سینے دیا، دلو حسد تے بغض تے کینے دیا، بابا رگڑ مجائیاں ہندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ، اور جس وقت رسائیاں ہندیاں نے، جدو روضہ انور نظر پوے، دل بے صبرے نو صبر پوے، اور دل بے صبرے نو صبر پوے، بے نور اکھیاں نو نظر پوے، یک دم روشنائیاں ہوندیاں نے۔ اللہ کو اکبر، اللہ اللہ تینوں مکے لے جائے، اللہ تینوں مدینے لے جائے۔ جدو
مدینے جاویں مدینے جا پھر مدینے دے پٹوار خانے نو لب مدینے دا پٹوار خانہ جے تینو جاویں لب پھر مدینے دے پٹواری نو مل تے جے مدینے دا پٹواری جاویں تینو مل پھر انہوں کہے مٹواریا مینوں مسجد نبی دی فرد بخا آج بھی مسجد نبی دی فرد دے اتے نام لکھی آئے تے میرے ابو بکر صدیق دا لکھی آئے نیکی نعرہ تکبیر شان صدیق اکبر زندہ باد عظمت صدیق اکبر مقام صدیق اکبر شان اللہ مصطفیٰ نعرہ تکبیر بکواس کرتے ہو کہتے ہو کہ صدیق ایماندار نہیں تھا اور صدیق دیاں گوائیاں تے آج بھی فرداں تے لکھیاں پہیاں تسی صدیق دے ایمان دا انکار کر دیا صدیق کے ایمان کی گواہی تو آج بھی فردوں میں موجود ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ ویر جی نیکیاں ہو کریا کر جڑیاں نیکیاں مٹننا جڑیاں نیکیاں مکڑنا اونا نیکیاں چو سب تو بڑی نیکی مسجد ہے جڑی مٹ دی نہیں مک دی نہیں ختم نہیں ہندی تے مر دی نہیں وَرَجُلٌ قَلْبُهُ مَعَلَّكُمْ بِالْمَسْجِدِ اگے کی آنکھیں ہے فرمایا وَرَجُلَانِ تَحَابَا فِي اللَّهِ وَرَجُلَانِ تَحَابَا فِي اللَّهِ وَرَجُلَانِ تَحَابَا فِي اللَّهِ رشتے کھوکھلے ہو گئے نے محبتاں پھکیاں پہ گئیاں نے لوگوں خون سفید ہو گئے نے اگے رشتے خون دے ہوندے سن ہن رشتیاں دا خون ہون لگ پہ آئے فرمایا او دو بندے جڑے آپس وچ محبت کر دینے اللہ دی رضا دی خاطر جنہ دا ملنا اللہ دی رضا دی خاطر جنہ دا بیٹھنا اللہ دی رضا دی خاطر جنہ دا گڑے ملنا اللہ دی رضا دی خاطر یار مطلبی چکی پھرنا ہے سجن مطلبی بنائی پھرنا ہے متر مطلبی بنائی پھرنا ہے کوئی چاواں دا بھکھا ہے تے تاں تیرا بیلی ہے کوئی روٹیاں دا بھکھا ہے تے تاں تیرا بیلی ہے وہ تیری دولت دا بھکھا ہے تے تاں تیرا بیلی ہے وہ کوئی تیری بیٹھک وچ تاں کہ چاہ پیوندا ہے کہ تیرے گھر دیاں عزتاں تکڑیاں ہوندیاں نے وہی تیرے بوئے تو تاں روٹیاں کھاندا ہے اس بدبخت نے عزتاں تے ڈاکا مارنا ہوندا ہے یارو خون سفید ہوندے جا رہے نے جا یار اپنے گریباں تے نظر پا کے اپنی جنی زندگی گزاری ہے او دو طلع کے ہن تک کوئی ایک یار جدا ثابت کر جڑا یار تو رب دی رضا دی خاطر بنایا ہووے کسے نال یاری حسن نال پائیے کسے نال یاری او دی خوبصورتی تو پائیے اور کسے نو تاں آئی لو یو کہنا او دیاں گلاں چٹیاں نے کسے نو تاں آئی لو یو کہنا او دے چہرے تے حسن بڑھائے کسے نو تاں آئی لو یو کہنا او دے تو صدقڑے جانا تے پیار کرنا او کوئی آئی لو یو انجدہ بھی ہووے اللہ دا دین ویکھ کے آنکھیں کسے نو کیویں آئی لو یو کہنا کوئی انجدہ یار بھی بنایا ہی انہوں جا کے آنکھیں آئی لو یو میں تیرے نال محبت کرنا نہ حسن دی وجہ تو نہ تیریاں زلفاں دی وجہ تو نہ تیریاں گلاں دی وجہ تو نہ تیرے رخساراں دی وجہ تو نہ تیری دولت دی وجہ تو نہ تیرے پیار دی وجہ تو میں تیرے نال محبت کرنا صرف اللہ دی رضا واسطے کرنا ہائے ہائے کوئی یار انجدہ بھی ہے کہ کوئی نہ کوئی یار اے لفظ ہی برا بنایا نا آئی لو یو کوئی مانا تے برا کوئی نہیں اے تیار راڑ کے منڈے کڑیاں ہی لفظ بدنام کیتا ہے ویسے تے انگلش دا لفظ مانا تے یہ نا کہ میں آپ سے محبت کرتا ہوں کوئی عالم دین ہوئے جدنال تیری محبت اللہ دی رضا دی خاطر ہو کوئی ہے یار انجدہ کوئی گرے بانچ نظر دے پاؤ فیس بک دے تاڑے 15 ہزار فرینڈ نے 15 ہزار سجن بنائے بیٹھے اگ لا کے ساڑا میں تیرے 15 ہزار فرینڈانو جے تو کوئی یار انجدہ نہیں بنایا کہ جدنال تیرا تعلق صرف اللہ دی رضا دی خاطر ہوئے کسی نو تاں ملنا ہے کو دے کو سفارش کروانی ہے کسی نہ تاں سلام لینا ہے کو دے ڈیرے تے جا کے بہنا ہے کسی نہ تاں سلام لینا ہے او دے کو پیسے ادھارے لینا اور مطلب تو بغیر بھی کوئی یار ہے کہ کوئی نہ یار مطلبی ملنا مطلبی ملاقات مطلبی آنا مطلبی جانا مطلبی گلے ملنا مطلبی او کو مطلب تو بغیر بھی ہے تے کوئی
ہائے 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 زمانہ کتھے چلا گیا فرمایا برجلان تحابا فی اللہ او دو نوجوان او دو بندے آپس پیار کر دیں اللہ دی رضا دی خاطر سبحان اللہ اللہ سنیا سانو اپنی رضا دی خاطر محبت کرن والا بنا دے چھڑ جھوٹیاں یاریاں چھڑ مطلبی یاریاں چھڑ گلاں باتاں دیاں یاریاں توڑ دیاں یاریاں پا جڑیاں جنت تک قائم رہن وہ یاریاں دین دی بنیاد تے ہوندیاں نے وہ یاریاں قرآن دی بنیاد تے ہوندیاں نے وَرَجُلَانِ تَحَابَّا فِي اللَّهِ اگے کیا ہے وَرَجُلٌ جوانو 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 وَرَجُلٌ طَلَبَتْ خُزَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهِ إِنِّي أَخَافُ اللَّهِ ایک لڑکی ہے خوبصورت بھی ہے لڑکی ہے حسین بھی ہے لڑکی ہے تے خوبصورت بھی ہے لڑکی دا خاندان اچھا ہے لڑکی دا گھرانہ اچھا ہے لڑکی دا منصب چاہے اور اس لڑکی دے جناب خاندان والے مالدار نے لڑکی تیرے تے فریفتہ ہو گئی ہے تینو برائی دی دعوت پہ دیم دی ہے تینو برائی وال بلان دی پہ نا تے تو اگواں کہ انی اخاف اللہ بی بی منو اللہ تو ڈر لگ دائے بی بی منو اللہ تو ڈر لگ دائے ہے کچھ جوان اس مجمع چینج دا جدی جوانی ایڈی پویتر ہووے ہے کچھ جوان اس مجمع چینج دا جدی جوانی انج پویتر ہووے جویں گلاب دیاں پتیاں تے ڈگن والی شبنم پویتر ہے کچھ جوان انج دا جدا دل ایڈا پاک ہووے ہے کچھ جوان انج دا جدا موبائل ایڈا پاک ہووے ہے کچھ جوان انج دا جدی خلوت ایڈی پاک ہووے میں تینو سونا مننا تے کیویں مننا او تیرے ماڑے دے گسار چٹی ہو گئے تو اپنے آپ نو ناڈے خان سمجھنا پھرنا تینو دو کڑیاں دیاں کالاں آ جان تے تو سمجھنا میں حسن دا شہزادہ بن گیا تو کہدا سونا ہے تیرے پلے کیے تیرے وچ گندے اتو سونا وچوں گندے اتو گورا وچوں گند دا تو بورا ہے تیریاں یاریاں گندیاں تیری انداز گندے تیری آنکھ دا ویکھنا گندا اور تیرے کڑو تیرے محلے دیاں بہو بیٹیاں بچیاں نہیں تیریاں نظرہ ایڈیاں گندیاں نے میں نو دس میں تینو جوان مننا تے کیویں مننا سونا مننا تے کیویں مننا اور تو اتو سونا ہے وچوں کوڑا ہے اور تیرا ظاہر سونا ہے تیرا باطن کوڑا ہے تیری جلوت سونی ہے تیری خلوت گندی ہے میں تینو سونا مننا تے کیویں مننا ہائے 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 آ تینو سونا وکھائیے ادھر آ تینو سونا وکھائیے اے جے سونا اللہ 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 کڈا سونا دروازہ بند کنڈا بند تالا بند تے اندر دو ذاتاں ایک زلیخا تے ایک سونا بول سونے دا نام کیے یوسف سونا یوسف سونا ویر جی مینوں اللہ دی قسم ہے تیرے رخسار سونے ہون تے تو خوبصورت ہوویں تے تیری خلوت گندی ہووے تو گندا ہے دیکھ لڑکا جوان کالے رنگ دا ہووے لیکن دی خلوت سونی ہووے تیرے نال او جوان سونا ہے اے یوسف بند کمرے دے اندر تے زلیخا کہندی ہے ہائی تلک یوسف میرے وال تک ہائی تلک میرا جمال تک ہائی تلک میرا شباب تک کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا کہے زلیخا یوسف میاں تیرے دند چمبے دیاں کلیاں
یوسف کہے ہزاراں کلیاں مٹی دے وچ رلیاں اے سونا ہے ایڈا سونا ہے کہ زنا تو بچن لئی جیل وچ جاندا پیا ہے تو کوڑا ہے ایڈا کوڑا ہے کہ تو زنا کر کے جیل وچ جاندا پیا ہے کنا فرق ہے تیرے اندر کنا فرق ہے سونے یوسف دے اندر اللہ کو اکبر اللہ میں قربان جاواں حضرات جی وقار اسی کادے سونیاں تے کادیاں زبانیاں چکی پھرنیاں اور کدی اپنی تاریخ پڑھ کے دیکھ لے او 17 سال کا نوجوان تھا اس جوان کا نام محمد بن قاسم تھا محمد بن قاسم کو تیرے علاقے کی ایک خاتون نے خط لکھا تھا ہے کوئی میری جان بچانے والا ہے کوئی میری عزت لوٹنے سے بچانے والا محمد بن قاسم نکلا تھا نہ دریاؤں کو دیکھا نہ سمندروں کو دیکھا نہ بیابانوں کو دیکھا نہ اندھیروں کو دیکھا نہ سویروں کو دیکھا اور وہ نکلا تلوار پکڑ کر 17 سال کا نوجوان علاقے فتح کرتا کرتا یہ تیرے ملتان میں پہنچا تھا تاریخ کی کتابوں میں لکھا ہے محمد بن قاسم کو رات کو نیند نہیں آتی تھی سوتے سوتے دورہ پڑ جاتا تھا دوڑنے لگ جاتا تھا اور چیخ کر کہتا تھا بہنا میں آ رہا ہوں میں تیری عزت کو بچانے کے لیے آ رہا ہوں اور 17 سال دا محمد بن قاسم عرب جو چلیا ملتان پہنچیا ایک عزت بچان واسطے تو جس محلے چ رہنا اس محلے دیاں عزتاں تکنا جس گھروں چاہ پینا اس گھر دیاں عزتاں تکنا جس گھر دیاں روٹیاں کھانا اس گھر دی عزت نسا کے لے کے جانا ہے دس میں تینوں انسان مننا کیویں مننا تو انسان نہیں تو جانور ہے جانور بھی انج نہیں کر دے حیوان بھی انج نہیں کر دے جنہیں تو کرنا ہائے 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 رات دی طریقی چایا چوری کرنا آیا نیرا بڑا سی ہاتھ ماریا کی ہے پتہ نہیں لگا زبان نہ لا کے چٹیا تے نمک سی یارہ نو کہنے لگا وہ مڑ چلیے وہ کہنے نے استاد جی چوری نہیں کرنی انہیں آکھا نہیں ہون نہیں کرنی ہون اس کردہ نمک کھا بیٹھے ہیں تو بدبختہ جس کردی بیٹھے چھ بے کے چاواں پیمی اسے کردی ہیں جتا تکیں ظالمہ جیسے کارچ بے کے روٹیاں کھامیں اسے کردی ہیں جتا نسا کے لے جاویں جانورہ میں تنو انسان مننا تے کیویں مننا ہائے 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 اللہ کو اکبر اللہ تیرا ہندوستان دا شہر دہلی دے اندر مدرسہ شیخ الکل فی الکل مولانا سید نصیر حسین دہلوی رحمت اللہ علیہ دا مدرسے دے اندر طالب علم پڑھواتے آندے نے تے پرانا زمانہ مدرسے جے کھانا نہیں پکدا گھران دے وچ بچیاں دے کھانے لگے نے کو بچہ اس گھر کو اس گھر ایک بڑا تگڑا کھارے اس گھر اندر ایک طالب علم دا کھانا لگا کھانا کھان جاندا ہے ایک کھر دی ایک عورت نہیں ہو دیتے نظر رکھ لئی بری موقع بنا دی رہی ایک دن گھر وچ خالی کوئی نہیں گھر اندر نوجوان موقع بنا کے برائی دی دعوت دے دیتی جوانا میں تیرے تو فریفتہ تے میں تینل برائی کرنا چاہنیاں تو ہاتھ بان کھلوتا نا بی بی جس کر دیاں روٹیاں کھائی اس کر دیاں جتا نہیں تکیاں جام دیاں نہیں بی جس کر جو نمک کھاما اسے کر دیاں جتا لٹا میں جیڑا بڑا جانور نہیں بنیا اسی کڈے بڑے جانور بن گئے اللہ دی قسم غیرت دے جنادے نکل گئے نے اللہ دی قسم حیات شرم ختم ہو گئی ہے بندے کو انسانیت نام دی بھی کچھ ہے خوندی ہے کائنات دے لوگو اسی کی کرنا ہے رب دی زمین تے کیڑیاں شیاں فتح کرنیاں نے اسی دنیا تے کی کرنا ہے اسی تے پھڑ کے اپنے آپ نو برباد کیتی بیٹھے ہاں نہ بی بی نہ اللہ دا واسطہ ہے میں کم نہیں کر سکدا انہیں آکھیا پہلے منا دی رہی پیار نال
ना मनिया फिर धमकियां देन लग पई कहंदी मैं तेरियां मैं रौला पा देंगी खपा देंगे ये मेरे नाल बुराई मैनू तंग करदा परेशान करदा मजबूर हो गया नौजवान ते कहंदा ठीक है जो तू मैनू मजबूर करनी है फिर मैनू थोड़ा जा टाइम दे मैं वाशरूम जाना चाहना वाशरूम पुराने जमाने दे ने उथों थोड़ी जी गिलादत चक के अपने कपड़ियां ते मल लैंदा है ते आ जांदा उस लड़की दे सामने वो कहंदी है कि करके आ गया है ते गुरु के कहंदा नहीं बीबी हुण मैं एडा गंदा नहीं हाँ जिड्डा गंदा मैं उदों हो जाना है जदों मैं तेरे नाल ज़िना कर लेना है हुण मेरे चो एडी गंदी बदबू नहीं आंदी जिड्डी गंदी बदबू मेरे चो आनी है जदों मैं ज़िना कर लेना है गटर दा गंद भी एडा गंदा नहीं जिड्डा ज़ानी गंदा हुंदा है गटर दे विचों भी एडी गंदी बदबू नहीं आंदी जिड्डी गंदी बदबू सना ते जानियां दी बदबू है लोको जिना कर दे ये ओ कर दे जेड़ा धीआं बेटियां कोलों अदा करवाया जांदा है जिना कर दे मकाफात अमल अज तू किसे दी बेटी दे पिछे कल कोई तेरी बेटी दे पिछे अज तू किसे दी बहन नू फूल देगा कल को तेरी बहन नू फूल देगा इस वास्ते वीर जी बुराई तो बच जा उन्हें धक्के मारे ने धक्के मार के घरों बाहर कर दिता है बाहरों निकलिया ते अल्हम्दुलिल्लाह पढ़दा है सर्दियां दियां ठिठर दियां रातां ते गीजरां दे इंतजाम कदों ने उस जमाने दे अंदर ठंडे पानी नाल कपड़े धोंदा है आप दे ते नाले जनाब नहांदा है सर्दी दी ठिठर दी रात अंदर लेट जांदा है सर्दी इतनी लगदी है कि मौत आ जांदी है ते फौत हो जांदा है मैं का करना वा आसमान दे मालिक फरमांदे होणगे भाई मेरे बंदिया दिल्ली दी एक कुड़ी छड़ के आया है आ तेनू जन्नत दियां 72 अदा कर दईए आई नाब दे लोगों मौत वाकई हो गई है ते बदन चो खुशबू आ रही है कपड़ियां चो खुशबू आ रही है जनाजा चुकिया गया है ते जनाब पूरे जनाजे चिंज लगदा जिवें अगरबत्तियां लेके कोई जांदा पिया है ते जदों कबर दे विच रख दिता ते कबर दी मिट्टी चो खुशबू आन लग पई है पुछना शाम कोटिया खुशबू का दी खुशबू है पुछना इदा नाम में डोरा है पुछना इस खुशबू दा नाम की है ते जे तू पूछे ते मैं तेनू दसांगा वराजुलन तलबत हुई मराअतुन जातु मन व जमालिन फकाला इन्नी यखाफुल्लाह इस खुशबू दा नाम खौफ खुदा है इस इतर दा नाम खुद खौफ खुदा है इस सेंट दा नाम खौफ खुदा है अल्लाह अकबर अल्लाह गल जल्दी मुकाइए हजरात दी वकार के फरमाया वराजुलन तसद्दका बिसदकातिन फखफाहा फरमाया छठे नंबर ते ओ बंदा अल्लाह पाक दी अर्श दे साए दे नीचे खड़ा होएगा जेड़ा बंदा अल्लाह दे रस्ते दे अंदर माल खर्च करदा है अल्लाह दे रस्ते च किवें बोला अल्लाह दे रस्ते च माल खर्च करदा किवें अल्लाह दे रस्ते माल खर्च करदा शाम कोट दे गरीबों इकट्ठे हो जाओ शाम कोट दे यतीमों लैन च लग जाओ और शाम कोट दी ओ बेवा और तो तुसी भी लैन च लग जाओ जू वालियो तुसी भी आ जाओ ते दुनिया न्यूज़ वालियो तुसी भी आ जाओ ते मोबाइलां वालियो तुसी भी आ जाओ मैं 5 किलो दा राशन दा डब्बा तैयार करके यतीम दे हाथ च फड़ावांगा एक हाथ यतीम दा होएगा एक मेरा होएगा फोटो खिंच के नेट ते लाया जे ताकि पूरे शाम कोट नूं पता लग जाए दे सिर तो बाप दा साया उठ गया है ताकि शाम कोट दे गरीबां नूं पता लग जाए ए गरीब है एदा सिर दा साईं मर गया है एदा बाप मर गया है एदी गुरबत दा मजाक उड़ाया जे पूरे शाम कोट अंदर एदी गुरबत दे गुड्डे टंगिया जे पूरे इलाहाबाद दे अंदर दुनिया नूं दसिया जे गरीब है ते मैं अमीर हां मैनूं दसना कित्थों सिक्खी उस सखावत गरीब
غریباں دی غربت دا مذاق اڑان والیا یتیماں دی یتامت دا مذاق اڑان والیا مسکیناں دی مسکینی دا مذاق اڑان والیا 2 کلو گھیو دی خاطر بنت حوا نو لین وچ کھڑا کرن والیا اور 2 کلو چینی دی خاطر آدم زادی نو لین وچ کھڑا کرن والیا دھوپے عورتاں نو ذلیل کرن والیا بدبختا چک کے نہ جا تیریاں نیکیاں دی رب نو کوئی لوڑ نہیں جاؤ میں چیلنج کرتا ہوں دنیا کی کسی کتاب میں قرآن و سنت میں یہ مجھے طریقہ ثابت کر کے دکھاؤ کہاں لکھا ہے یہ طریقہ کیڑی دنیا دی کتاب کے طریقہ لکھا میں نے ثابت کر کے بخانا لمیاں لمیاں لینا چا غریباں نو لانا 2 کلو کیوں باتے کیڑی قرآن ہو دی میں لکھ کے دینا ہے کوئی نیکی نہیں یہ مذاق ہے غریباں دا بیواں تے مسکینہ دا یتیمہ دا مذاق اڑانے آسی یہ کہاں لکھی ہے نیکی آؤ میں بتلاتا ہوں تمہیں نیکی کیا ہے نبی صلی اللہ علیہ وسلم کو بندہ آیا یا رسول اللہ ماڑا بندہ فرمایا کدو تک مانگدا رہیں گا کر کی سکنا ہے یا رسول اللہ میں لکڑیاں کٹ سکنا فرمایا اپنے بھائی کے لیے پیسے جمع کرو پیسے جمع کیے گئے کلہاڑا خریدا گیا کلہاڑا خرید کے نبی پاک نے دیتا فرمایا جا روزی روٹی اپنی کما جا کے میرے پیغمبر نے غربت مکائی غربت مکان دا بہترین طریقہ ہے وے جڑا لین چلانا غریباں نو اے نہ کریا کر تیری زکاة کنی بن دی کٹھی کر اپنی زکاة 5 لاکھ 10 لاکھ روپیہ کٹھا کر کسے غریب نو جا کے پوچھ پراوا دس تیری غربت کیویں مک سکدی ہے کیڑا کاروبار تو کر سکنا ہے تو دس میں تینوں کاروبار کروانوں کاروبار کروا کے دی غربت مکا تیسرے مہینے لانا چلا کے غریباں نو غربت دا مذاق اڑا دیو شرم نہیں آدی کتھوں سیکھی ہے تسی یہ نیکی کیڑی کتاب چاہیے نیکی اور مینوں بھی تے کتاب لے آ کے بخاؤ یہ کہاں کا اسلام ہے جو تم کتاروں میں کھڑا کر کے تذلیل کرتے ہو وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا صدقہ کردہ لکا کے کردہ چھپا کے کردہ کسی نو پتہ لگن دیندہ میرے استاد محترم حضرت مولانا حافظ عبدالغفار المدنی حافظہ اللہ تعالی فاضل مدینہ یونیورسٹی جنہیں یہ شرف حاصل ہے کہ انہوں نے مسجد نبوی شریف میں بھی کچھ سال درس حدیث دیا ہے اور مجھے یہ شرف حاصل ہے کہ میں نے ان سے زانوی تلمذ حاصل کیا موطا امام مالک پڑھی دیگر حدیث کی کتب میں نے پڑھی میں الحمدللہ کتابیں پڑھا ہوا ہوں کیسٹیں رٹ کر بیان کرنے والا نہیں ہوں اللہ اکبر اللہ شیخ صاحب ایک نا عربی نے حدیث سنی نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ دنیا تے اللہ دا گھر بناندا اللہ جنت اندروں دا گھر بناندا ہے وہ دے دل اندر تمنا پیدا ہوئی میں اللہ دا گھر بناواں تاکہ جنت اندر اللہ میرا گھر بنائے انہیں مستریاں مزدوراں نو بلایا تے جگہ دے دیتی کہنے لگا اللہ دا گھر بناؤ ایک ریال بھی کسی کو لینا سارے پیسے میں لگاواں گا سارے پیسے لگائے مسجد بن گئی تعمیر ہو گئی ادانہ جماعتاں جمعے شروع ہو گئے خواب ویکھیں خواب اندر ایک بڑا خوبصورت محل بنیا تے محل اندر سیر پیاں کردہ تے سیر کردہ محل دے دروازے چو باہر نکلیا تے دیکھیا جمعے دے محل جو سیر کر کے نکلیا ہے اومیں دا محل سامنے بنیا پیا جاگ آگئی خواب مک گئی اللہ اکبر معبرین کھڑو گیا تعبیرات کرمان والے کھڑ دسو جی تعبیر کیے انہاں آکھا جی تعبیر تے سیدھی سیدھی لگ دیئے تو اللہ دا گھر بنایا اللہ پاک نے جنت دے اندر تیرا گھر بنا دیتا انہیں آکھا جی اگلی گل سمجھ وچ نہیں آندی میں جو مین گیٹ وچوں باہر نکلیا تو میں دا محل مینوں کیوں وکھائے گا سامنے انہیں آکھا جی وہ دا محل ہوئے گا جنہیں تیرے نال حساب پایا انہیں آکھا حساب تے کسی نے نہیں پایا میں کل نے بنائی ساری مسجد ایک ریال بھی میں کسی کو نہیں لیا وہ کہتے نہیں خواب دا اشارہ دادا ہے کسی بندے دا حصہ وچ موجود ہے انہیں مستریاں مزدورانوں دوبارہ بلایا سچی سچی گل کرو وہ کہنے لگے قسمہ چکالو نہیں یار تھوڑا جا دماغ تے غور دور دیو نا ایک نوجوان مزدور کہنے لگا ایک دن میرے کولے ایک بڑھی اماں آئی ہے وہ سمان دے کولے ایک کدال پکڑی ہے کئی پکڑی ہے تے کہندی ہے بیٹا میں اللہ دا گھر نہیں بنا سکدی پورا ہے ایک کئی میرے کولے تے اللہ دے گھر دے اسمان واسطے رکھ لے تے میں کئی او دے کولے لے کے رکھ لے
رہی نا کوئی سیلفی نہیں شام کوٹ والیا کوئی تصویر نہیں شام کوٹ والیا ساڑیاں سیلفیاں ہی سانو لیڈ بنائیں ساڑیاں فوٹوہاں نہیں سانو تباہ برباد کر چلنائیں ساڑیاں نیکیاں ریاکاری دے کھوے چٹر جانیاں نے اس بی بی نے کوئی سیلفی نہیں بنوائی وہ کہندہ پوری مسجد وچ خدال کئی استعمال ہوندی رہی ہے نا اللہ اکبر اللہ علماء کہن لگے لگ دائے اللہ پاک نے اس بی بی دی یہ خفیہ نیکینو داجر پورا محل دے دیتا ہے انہیں باؤں پھڑیا مدور نو تے کہندہ اممہ پشان نہ محلے وچ پھر دائے گھڑا گھر گھران دے دروازے کھڑکان دا پھر دائے تے ماں جی نو لب دا پھر دائے بڑے دنہ دی محنت تو بعد ماں جی لب گئیاں سارا باقیاں ماں جی دے سامنے پیش کر دائے ٹو دیڈ تے پھر کہندہ اممہ وہ کدال جڑیو کنے دی سی میں تینوں نے ریال دینا چاہنا ماں میں تینوں نے پیسے دینا چاہنا ماں چل میں جی کر لے منہ منگی قیمت مانگ لے اس خدال دی کنی قیمت مانگنی ہے جنی قیمت مانگے گی میں تینوں دے دے مانگا تے ماں جی مسکرا کے فرما دنیا نے میں نہیں لینی قیمت کیونکہ جی میں محل تو ویکھی آئے اللہ نے میں نو بھی بخا دیتا ہے اللہ نے میں نو بھی بخا دیتا ہے وَرَجُلٌ تَصَدَّقَ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا ستواں بندہ تے میرا سلام ہے وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ سجن دے لو لیٹر پڑھ کے رون والے ہو یار دیاں خبراں پڑھ کے رون والے ہو نکرہ تے بہ کے تے اپنیاں جناب گرل فرینڈاں دیاں فوٹوਆਂ وے کے رون والے ظالما کدی اپنے گناہاں تے بھی رون آیا ہی کہ نہیں آیا کدی اپنیاں غلطیاں تے بھی تینوں رون آیا کہ نہیں آیا کدی تینوں خطاواں تے بھی رون آیا کہ نہیں آیا سجن دا لو لیٹر پڑھ کے رویا بندے نو کچھ نہیں لبدا یار دیاں فوٹوਆਂ ویکھ کے رویا بندے نو کچھ نہیں لبدا ادھر ویکھ تیرے رون دیاں قدراں میرا مالک کنیاں پاندا ہے دنیا دے کوئی عدالت انج دی وکھانا بندہ قتل کرے تے لکھیا جائے کس بندے نے بندے نو زندہ کیتا ہے دنیا تے کوئی انج دا قانون وکھانا تو گاڑاں کڈے تے لکھیا جائے نے دعاواں دتیاں نے دنیا تے کوئی انج دا صاحب وکھانا کسے بندے دے منہ تے تھپڑ مارے تے لکھیا جائے نے جناب دا پیار نال بوسا لے آئے اے دنیا دی کوئی انج دی کتاب نہیں دنیا دی کوئی انج دی حکمت نہیں تے دنیا دا کوئی انج دا لاجک موجود نہیں تے کوئی عدالت موجود نہیں لیکن قربان جاواں میں رب دیاں مہربانیاں تو اپنے مالکاں دیاں مہربانیاں تو صدقے جاواں فرمایا میرے بندے 70 سال ہو گئے نے ساڈے تو جدا تے دور دیاں آج 70 سالاں تو بعد ساڑھے در تے بڑھا بندہ آیا ہے ہاتھ وچ ڈنگورا پکڑیا تے مسجد دیاں ٹوٹیاں تے آ کے وضو کیتا ہے تے مسجد دے کونے وچ بہ گیا ہے اپنے 70 سال دے گناہاں دی لسٹ نو سامنے رکھ کے تے کی کیتا ہے ففاضت عینا آنکھ وچوں آنسو دا ایک قطرہ کڈیا ہے اللہ فرماندے نے بابا 70 سال دے کیتے گناہاں تے پشیمان ہو گیا ہے تے توبہ پیا کرنا ہے آئندہ نا کرم دا وعدہ پیا کرنا ہے جا میں رب نے تیرے 70 سال دے گناہاں نو نیکیاں بنا چھڑے آئے کون دیندہ ایڈیاں سخاوتاں کون دیندہ ایڈے وڈے پیکج کریں گناہ بڑے نیکی کریں خطاواں بڑے نیکیاں کریں سیئات بڑے حسنات ایڈے وڈے پیکج کتھوں لب دینے ایڈیاں وڈیاں کون مہربانیاں کردائی اے اکو طریقہ ہی مہربانیاں کروامدہ وَرَجُلٌ ذَكَرَ اللَّهَ خَالِيًا فَفَاضَتْ عَيْنَاهُ رو لیا کر کدی رب دے سامنے امال نامہ تو لیا کر کدی رب دے سامنے آنسو بہا لیا کر کدی مالک دے سامنے خالق کائنات دا قرآن ہے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا ولہم فیہا ازواج مطہرہ وندخلهم ذلًا ذلیلا وآخر دعوانا ایک ہی پڑھ سکنے ہم
لینی طبیعت اجازت ایک پڑھ دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی جیڑا بھی کو دیکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے اوندا لوک ٹھارے جاندا سینہ ہے او جیڑا بھی کو دیکھ لیندا مکہ تے مدینہ ہے اسے ویلے اوندا لوک ٹھارے جاندا سینہ ہے اسے ویلے اوندا لوک ٹھارے جاندا سینہ ہے سانو بھی دکھا دے مولا سانو بھی دکھا دی برسات تو مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے ویکھو او کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی دن کولو بدلو کو رات ہے مکے دی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان عزیزان گرامی قدر احباب کے لیے کھانے کا انتظام کیا گیا ہے تمام بھائی کھانا کھا کے جائیں اور دوسری بات میری صاحب کی گزارش ہے کہ جن بھائیوں نے اس پروگرام کا آغاز کیا ہے کافی عمر سے الحمدللہ ماہانہ پروگرام ہوتا ہے تو حامد بھائیوں کے لیے خصوصی دعا کریں اللہ تعالیٰ بھائیوں کے کاروبار میں الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں کرام در اسپتال اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما دکھی دلاں دے دکھ دور فرما بے اولاداں نو نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ اس مرکز نو اید خطیب نو امام نو معامنین نو منتظمین نو بانیان نو ساڑھے آج دے میزبان نو کھانا پکان والے احباب نو مہانہ انتظام کرنے والے بھائی نو اللہ سب نو برکت عطا فرما اللہ سب نو جزائے خیر عطا فرما میرے مولا کریم جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرما اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک